پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بی جے پی اور RSS دے نال تعاون کرنے والے کشمیری عوام دے غدار ہیں اور ان غداراں کو کسی بھی صورت وچ معاف نہ کیتا جاسی۔ بی جے پی اپنے زر خرید ایجنٹاں جنہاں وچ پیپلز کانفرنس اپنی پارٹی اور DPAP کو مقبوضہ جموں کشمیر وچ تیجے محاذ دے طور دے اتے شکل دینے دے واسطے جمع ہو رہے ہیں۔ سجاد لون، الطاف بخاری اور غلام نبی آزاد جیسے غدار کشمیری عوام دی توہین ہیں اور ان غداراں کو کسی بھی صورت وچ معاف نہ کیتا جاسی۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ بی جے پی اور RSS تے ان دلالوں کو کوئی بھی برداشت کرنے دے واسطے تیار نہیں ہے۔ بی جے پی اور RSS ان دے زر خریداں دی مقبوضہ جموں کشمیر وچ کوئی بھی جگہ نہیں ہے۔ بی جے پی دا حصہ بننے والوں کو یاد رکھنا چاہیے کہ اپنی قوم دے غدار جہنم دا حصہ بن دین۔ بی جے پی اور RSS مقبوضہ جموں کشمیر وچ اپنے مسلم مخالف ایجنڈے کو اگے بڑھانے دے واسطے اپنے غداراں کو مورے دے طور دے اتے استعمال کر رہی ہیں۔ کشمیری عوام دے مقدس مقصد دے نال غداری کرنے والوں دا مقدر اندھیرے وچ ہے۔ بھارت وعدیاں دے خلاف ورزی کرنے اور کشمیری عوام ادھر تک کہ اپنے زر خرید ایجنٹاں دے نال غداری کرنے دی ایک لمبی تاریخ رکھتا ہے۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ زر خرید ایجنٹ بنانے دے مودی دے ناپاک منصوبیاں کو شکست فاش دینے دے واسطے پرعزم ہیں۔ مقبوضہ جموں کشمیر دی عوام بھارت اور اس دے زر خرید ایجنٹاں دے خلاف اپنی مزاحمت اور جدوجہد جاری رکھ سن، جس وچ 1947 دے 5.25 لاکھ اور 1989 دے کہن کے ہون تک 1 لاکھ کشمیری اپنی جان تحریک آزادی دے اتے قربان کر چکے ہیں۔ ان عظیم اور لازوال قربانیاں دا تقاضا یہ ہے کہ نہ صرف ان دی حفاظت کیتی جائے بلکہ کسی تال آزما کو ان قربانیاں دے نال کھیڈنے اور غداری کرنے دی اجازت نہیں ہے۔ کشمیری مقبوضہ جموں کشمیر وچ ہندوتوا ایجنڈے کو اگے بڑھانے والوں کو کسی بھی صورت وچ معاف نہ کر سن۔